مائی بڑیری آگی بابا فرید الدین گنج شکر کل تے کہنے لگی بابا صبح میری بیٹی دی شادی ہے تے کچھ عطا کرو. فرما بی بی او مٹی دا ڈھیلا لے کے آ. مائی مٹی دا ڈھیلا لے کے آئی تے بابے فرید نے ڈھیلا رکھا تلی تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ. پھونک لگائی نا تے آپ نے مٹی دا ڈھیلا مائی نے پکڑایا. بابے دے ہاتھاں وچ مٹی دا ڈھیلا, مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا. مائی جدو گھر گئی نا تے مائی مٹی دا ڈھیر لگا کے ساری رات کلمہ پڑھ دی رہی تے مائی پھوکا لگان دی رہی. سویرے اٹھ کے بیٹھا تے مٹی مٹی رہی. آ کے کہنے لگی بے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے دا پڑھیا. تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریاں, میری بار تے نہیں مٹی سونا بنی. بابا فرید فرمان لگے بی بی یہ مٹی دا سونا بناونا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا. نالے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے. فرمایا میں پھوک مار کے مٹی نو سونا بنا کے دسیا بندے آ جے میں اس مٹی نو سونا بنا سکنا تے تیرا وجود بھی اسے مٹی دا بنیا ہویا. آ کسے ولی دے قربے آ کسے ولی دے قربے میاں صاحب رحمت اللہ علیہ نے اے دا بھی رنگ پیش فرمایا. لے چلا میاں صاحب دے پھر دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بھائی گل میں جب ولیاں دی شروع کی تھی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ. جیڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے اچھا بولو سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے دودھ وجود تیرے وچ شیری روغن دار سمانی مرشد جاگ کرم دی لاوے تا دودھ جمے دودھ پانی. اے مرشد جاگ کرم دی لاوے دیتا جمے دودھ پانی. اے حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ جوان ہوئے نا تے ماں دا نام تھی راستی بی بی. آپ فرماتے نے راستی از راستی آ راستی. فرماتے سن پلا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے لا دیتا ہے. راستی از راستی آ راستی او جنہیں منو راستہ کیتا اس ماں راستی دا پلا ہوئے. جوان ہوئے نا تے ماں کیا لگی وے پتر باہو تے آپ فرمان دیں سن میری ماں نے ویکھو میرا نا کیڑا سونا رکھا سلطان باہو. فرمان دیں ایک نکتہ اور پا دیئے تے یاہو بن جاندہ ہے. یاہو ماں کیا لگی جاوے پتر مرشد تلاش کر. عرض کی تھی امی تسی میرا مرشد ہو, میری ماں ولیہ میرا باپ ولی. ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی. ماں کہنے لگی پتر اللہ نے عورت نو مرتبے تے بڑے دیتے نے پر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کیتیاں. اللہ نے عورت نو نبوت نہیں دیتی. 1,24,000 کم و بیش انبیاء آئے سارے مرد نے, کوئی عورت نبی نہیں بنی, سارے مرد نبی سن. یعنی جتنے نبی آئے سارے مرد. دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی. خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا, عورت خلیفہ نہیں ہو سکتی. اور تیسرا امامت, امام جدوں ہوئے گا مرد ہوئے گا, عورت امامت نہیں کرا سکتی. تے ماں کہنے لگی پتر میں عورت ہاں, میں خلیفہ نہیں ہاں, اس واسطے میں بیعت نہیں کر سکتی. مرشد نہیں ہاں, ماں جا مرشد تلاش کر. انج ماں نے نا اکھے جا مرشد تلاش کر انج, تے انگلی دا اشارہ مشرق والا کیتا. ایسا ماں دا فرما بردار سلطان بہو مشرق والی ٹور پہ میں مرشد تلاش کرا. پتہ چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے 1-2 منٹ وچ بندے نو ولی بنا دیندے نے. آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آواں. حضرت شاہ حبیب نو جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو.
آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن، جیڑا نواں مرید آندا نا انہوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو، او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے او دیاں ولایت دیاں منزلہ طے کراندے، فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن۔ فرما لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا، موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے۔ اکھیا بابا جی میرا دیگ نہ کام نہیں بننا۔ حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے، آپ نو خیال آیا، آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے، قصبی ولایت لینی ہے، تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے، او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر۔ حضرت سلطان باؤ دریا تے گئے تے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے، او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے ایک لوٹے نالی ٹینکی بھر دیتی۔ اور پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا، ایک لوٹے نالی انہیں ساری ٹینکی بھر دیتی ہے۔ شاہ حبیب قادری نو خیال آئے نہ آدما کے نہ ویکھاں چیز کی ہے۔ حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باؤ نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے، سلطان باؤ بھی غائب ہو گئے۔ آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا، دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں جو حل پہ چلا دے نہیں، سلطان باؤ جا کے حلو تے حد رکھ کے کہندے نے شاہ جی اے ساڈے ہوندیا حل تسی تے نہ چلا۔ اجی میں چلانا، شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گئے، آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب۔ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا، دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد اندر قاری بن کے تے بچہ نو قرآن پہ پڑھا دینے، سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا۔ سلطان باؤ وے کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرماندے پیچھے آ گئے، پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب۔ سلطان باؤ بھی غائب ہو کے پیچھا کیتا، دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کا منتر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگا دے نہیں۔ سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے۔ حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا نہ تے زندگی دیا راتا مسلح تے گزار کے اے مرتبے لین تو کتھوں لے کے آیا ہے۔ سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلہ تسی پہ وکھاں دے ہو اتے ماں نے دودھ پیلا دیا بھی کھائیاں، اتے ماں نے دودھ پیلا دیا بھی کھا دیتی آسان، جیڑیاں منزلہ تسی ہون پہ بھی کھاں دے ہو۔ پتہ لگ گیا ولی کوئی بھی ہوئے دعاواں پچھے ماں دیا۔ سبحان اللہ، اوچا بولو سبحان اللہ بھائی۔ تے جب میرے تے تو ہاڑے تو اگلے انو مرتبے ماں دی دعا نہ لی ملے نے تے سانو مرتبے کی میں ماں دی دعا بغیر مل سکتے ہیں۔ ٹھیک ہے، یہ محفل دا مقصد اج کروامن دا ہے ایک تے انہاں دے والدین دی بخشش دی دعا کیتی جائے۔ او پتر چپ کر کے بیٹھو بچے بڑھیا ہوگی نہیں تسی نہیں اٹھنا ہی سب بس انہاں نہیں بننا ہونا میں نے پتہ ہے بیٹھ جائے۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ حضرت غوث پاک، چلو آخری گل سن لو تے میں اجازت چاہاں بڑا عنوان طویل ہے بنی۔ حضرت خواجہ خواجگاں ساڑھے نقش بندیاں دے امام تے پیشوا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ نے کسے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کتھو لے جی؟ فرماتے نے میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری امی میں نے قاری صاحب کو مسجد سے چھوڑائی تے قاری صاحب نے عرض کی تھی حضور میرے بایزید نو قرآن پڑھاؤ۔ اس صوفیاء دے گھراں دا اج بھی معمول ہے کہ بچہ 4 سال 4 دن تے 4 مہینے دا ہوئے تے انہوں برس میں بسم اللہ کروان دیں۔ حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں روزانہ گھروں جدو پڑھن جانا تے ماں دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن جاوے اسکول جاوے یا بچہ مدرسے جاوے تے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا۔ ماں نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا۔ ایک دن بڑے پریشان آئے تے ماں کہندی کیوں پریشان؟ عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان ہے تے امی فرما دیا تو چھوٹا سا رہے تینوں کیڑی آیت نے پریشان کیتا ہے؟
عرض کی تھی امی اللہ نے قرآن مجید وچ فرمایا انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر۔ تے ماں کہندی تو کیوں پریشان؟ عرض کی تھی امی میں چھوٹا جا بچہ، میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو۔ پتہ چلیا وہ صرف قرآن پڑھ دے نہیں سن، نال نال عمل بھی کر دے سن۔ آکھے امی میرے کو ایک ہی کام ہونا، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو۔ او ماں بڑی سیانی سی، ماں کہنے لگی تو کیوں فکر کریں، جا پترا میں تینوں اپنے حق ہی معاف کیتے، تو رب راضی کر۔ تے ماں دے دل چ خیال ایسی ماں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے۔ خواجہ با یزید فرماتے نے میں جنگل چ جا کے عبادت شروع کر دیتی، 30 سال فرماتے نے میں جنگل چ عبادت کی تھی، 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت تواضع کی تھی۔ 30 سالاں دے بعد فرماتے نے میں نے خیال آیا کہ میں ویکھاں میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا۔ فرماتے نے میں اندر چھاتی ماری تے دل خالی، رو کے اپنے آپ نو کہنے لگے با یزید 30 سالاں چ رب نہیں ملیا، چل ہن ماں راضی کریے کدھر ماں نہ جاندی رہے۔ دوڑے گھر وال، شام دا ویلا، سردیاں دی شام، دروازہ کھڑکاواں لگے تے اندروں ماں دے رون دی آواز آئی۔ خواجہ با یزید دروازہ نہیں کھڑکایا، کنڈا نہیں کھڑکایا، دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی روے تے امی سجدے چ رو کے کہہ رہی ربا اج 30 سال گزرے میرا با یزید بچھڑ گیا تے ماں کہندی ہے ربا او دی ماں کول ہوندی نا تے میں او دا آپ ہی خیال رکھ لینا سی، پر ماں کوئی نہیں نا تے ہن میرے پردیسی دا تو ہی خیال رکھی تے انہوں تتی واہ نہ لگے، کنڈا نہ چوبے۔ یا اللہ میرے با یزید دیاں خیراں ہی خیراں کری۔ واہ ماں تیری عظمت تو صدقے، ماما سویرے سکول ٹور دی ہے نا تے نکے نو کہندیاں بڑے دے نال رمی، بڑے نو کہندیاں نکے دا خیال رکھی، کٹھے جائیو وے کٹھے ہی آئیو، ٹور دے نے تے ماما جھولیاں پھیلا کے دعاواں کر دیاں خیری جان تے خیری جان، تتی واہ نہ لگے۔ واہ ماں تیری عظمت تو نثار جاواں۔ نوجوانوں حضرت خواجہ با یزید یہ چیخاں نکل گئیاں کہ میں 30 سال ملن نہیں آیا تے ماں سجدے چ دعاواں پہ کر دیے۔ آپ نے رو کے دروازہ کھڑکایا تے اماں کہندی ہے کون؟ تے رو کے کہندے نے اماں تیرا پردیسی آئے، تیرا پردیسی آئے۔ اٹھ کے ماں نے دروازہ کھولیا، ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے، ادھی رات ڈالی ماں کہندی ہے میں تہجد پڑھنی تھوڑا سو جاواں۔ اماں دی اکھ لگی تے ستیاں ماں دی آواز آئی بے با یزید پانی پلا۔ خواجہ با یزید روندے اٹھ پئے تے دوڑا لگا دے نے پانی لے کے آواں۔ 30 سال رب دیاں من دریاں جو ماں دیاں من دیاں واریاں آئیاں نے۔ نوجوانوں فرما دے نے کنویں تو پانی لے کے آیا، سردیاں دی راہ تے پانی بھی جم کے پر بل گیا۔ فرما دے نے ماں ستی رہی، ماں دے سرانے کھڑا رہا۔ اما فجر دی نماز ویلے اٹھی تے بے کے کہندی ہے بے با یزید ستا نہیں۔ عرض کیتی اماں ستا نہیں، کدھرے ماں طبیعت بنایو جاواں۔ اماں نے پانی نہیں پیتا، آج چکی عرض کیتی اللہ میں دیتے بڑی راویاں، 30 سال تینوں راضی کردہ رہا جے ماں راضی کر دیتی ہے، میں ماں دعا کرنی میرے با یزید نو ولیاں دا امام بنا دے۔ فرما دینے جے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے، اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا۔ دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے ماں معافی دے دے، نہ پلے کھجی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا، مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی۔ پتہ چلیا پھول نو لگ کے جڑی ہوا آوے اس ہوا چو خوشبو آندی ہے بھائی، ہوا چو خوشبو نہیں آندی پر جڑی باغ چو گزر کے آوے اور جدرو جاندی ہے خوشبواں پھیلاندی جاندی ہے۔ پتہ لگیا نسبت دا کوئی تے اثر ہوندہ ہے بھائی کوئی تے نسبت دا اثر ہوندہ ہے نا۔ اور آسان کر دے وا فروٹ خریدن جائیے نا تے دکانداران دی عادت ہوندی ہے اتے اتے چنگا فروٹ لاندے نے تے تھلے مندہ، پر جدو بندہ کریٹ خرید ہے نا فروٹ دا
تو او ویکھ کے اوپر والا سیب اوپر والا فروٹ تے چنگا فروٹ ویکھ کے ریٹ لگا دے پر چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی وک جاندے نے چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی وک جاندے نے بس اینجی غریب یقین جانے آجے او میں حدیث سناما تاکہ میری بات مزید پختہ ہو جائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے گر مہمان آئے تے آپ نے کھانا رکھیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے کھانا کھا کے جدو آپ نے مہمان چلے نا تے آپ نے دسترخوان کٹھا کر کے تندور چسکت دیتا انہاں مہمانہ عرض کی تھی حضور ایڈی بھی کی فضول خرچی ہوئی اگر دسترخوان دھون والا ہے تو انہوں دھو لو انہوں تندور کیوں سٹے فرمایا تھوڑی دیر ٹھہر جاؤ نوکرانی نے فرمایا جا تندور چوں دسترخوان نکال کے لیا انہیں ہاتھ ڈالیا دسترخوان بار کٹ کے جدو کھولیا تو سڑیا نہیں صاف ہو گیا انہاں مہمانہ عرض کی تھی حضور آ کی گل ہوئی آپ نے فرمایا ایک دن حضور بھی مہمان بن کے آئے آئی دسترخوان تے میں کھانا چنیا تے نبی پاک کھانا کھا کے نا تے اس دسترخوان دے نال اس طرح کر کے نا اپنا دہن مبارک تے اپنے ید اللہ والے ہاتھاں دیاں انگلیاں مبارک صاف کی تیاں فرماتے نے جس دن دا اس کپڑے نو رسول اللہ دے ہاتھ مبارک لگے میں نا انہوں میں کدے دھویا نہیں جدو دھون والا ہوئے تے میں انہوں تندور جو سٹ دینا تے آگے انہوں ساڑ دی نہیں انہوں صاف کر کے دے دیں دیئے میری ملت نوجوانوں نہ نوکرانی نو پوچھیا تو ہاتھ ڈال کے کڑے آئے تے تینوں ڈر نہیں لگا کہ میں سڑ جانا ہے کہندی میں اللہ دے ولی دے گھر پہ ہی بس نہیں ہاں منوں ایک دے آپ آکھے نا تے میں آپ آگے چھال مار دے آپ نے فرمایا اے آگ میرے اس دسترخوان جلاندی نہیں انہوں صاف کر دے دیئے آج جڑا قیامت میں نبی پاک دی امت گناہگار نو رب نے دوزخ چ سٹنا نا ساڑن واسطے نہیں ایویں صاف سوف کر کے جنت بھیج دینا ہے گرامی قدر حضرات پتہ چلیا کہ جدی نسبت نیک ہو جائے نسبت چگی ہو جائے ایک اور گل سنا دے ماں مٹھی جائے اسی بول دے نہیں سبحان اللہ میں کیمیں سنا حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ دے کہ حضور علیہ السلام دا دوپہر ویلے دل کیتا میں بیٹی نو مل کے آما سیدہ زہرا پاک نو سید العالمین صلی اللہ علیہ وسلم دوپہر دے ویلے بیٹی دے گھر آئے تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے سیدہ کائنات چہرہ انور دوتے پسینے دے قطرات وے کہ نبی پاک نو شفقت پدری تو برداشت نہ ہویا فرمایا بیٹی تو منو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینو روٹیاں پکا کے دے وہاں چند روٹیاں میرے نبی نے تندور چ لگائیاں تے اپنے حجرے پاکے جاگے تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک بھی نبی پاک دے بڑے آ گئیوں اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا بیٹی زہرا خیر کیوں پریشان ہے عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں فرمایا بیٹی زہرا ایتے دنیا دی آگ ہے کدے دوزخ دی آگ بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے فرمایا ہاتھ محمد دے لگ گئے ایک اور سنا دے ماں بھائی یہ دیوتے الحمدللہ مفصل گفتگو کریے کئی گھنٹے درکار ہے فتح مکہ دا دہاڑا تے میرے نبی جدو کعبے چا داخل ہوئے 360 بت کعبے دے اندر چھڑی میرے نبی نے پکڑی تے اس طرح کر کے میرے نبی بت والے اشارہ کر کے فرماتے ہیں جاء الحق وزاحق الباطل ان الباطل کان زہوکا میرے نبی فرماتے نے حق آ گیا تے باطل مٹ گیا تے بے شک باطل مٹن واسطے سے نوجوانوں میرے آقا انج کر کے بت والے اشارہ کر دینے مار دے نہیں بس اشارہ کر دینے تے بت زمین تے ڈگ کے دو ٹکڑے ہو جاندے حضرت علامہ شیخ محقق فرماتے نے نبی پاک مار دے کیوں نہیں پڑھا قرآن آپ فرماتے نے اللہ نے فرمایا انکم وما تعبدون من دون اللہ
من دون اللہ حسب جہنم. اللہ نے فرمایا کملی والے آتا پھر جڑے بتا دیا پوجا کر دینے. اللہ نے فرمایا کافر بھی دوزخ چ جاؤن گئے, انہاں دے بت دے پتھر بھی دوزخ چ جاؤن گئے. اللہ نے فرمایا کملی والے انہاں پتاں نوں میں دوزخ چ سٹنا ہے, کسے پت نوں چھڑی نہ لگا دیویں, مینوں انہاں نوں بھی جنت دینی پے جانے. لگیا جے نبی دا ہاتھ بت نوں لگ جائے تے اللہ فرماتا میں بت نوں بھی جنت دے دیواں, کیونکہ ہاتھ نبی دا ہاتھ لگ جائے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ اس ساری بات نو نا دو شیرہ دے اندر 4 مصریاں دے اندر آپ نے بڑا سونا کر کے سمجھایا. پڑھا بھائی, تقریر کرن دا مقصد ہے نہیں کہ تسی لذت لے کے جاؤ. تقریر کرن دا مقصد ہے کہ جنہیں اجے تک کسی اللہ والے دے ہاتھ نہیں نہ دیتے انہوں اس چیز دی اہمیت واضح ہو جائے کہ کتنا ضروری ہے, کتنا ضروری ہے پاکہ دے نال لگنا, کتنا ضروری ہے. ضرورت مرشد بیعت دی ضرورت کر رہے ہیں, مرشد دی ضرورت کیوں ہے اور کتنی ہے, ایک قرآن تے حدیث تو واضح کر رہے ہیں. کر صدیق دے ہاتھ بیعت کر دے, صدیق اکبر دے وصال دے بعد صحابہ کیوں حضرت عمر فاروق دے پھر ہاتھ بیعت کی تھی, عمر فاروق دے بعد عثمان غنی دے بعد مولا علی دے ہاتھاں دے کیوں بیعت کی تھی؟ پتہ لگیا ضروری ہے اے بیعت ضروری ہے. سلام دے اندر ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. پتہ لگیا کہ رسول عربی دا دین سکھا رہا بیعت ضروری ہے, بیعت ضروری ہے. عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں برے بندے دی صحبت یاروں جی میں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج پئیے تے چنگاں پین ہزاراں. میاں صاحب فرماتے ہیں چنگے بندے دی صحبت یاروں جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے تے ہلے اون ہزاراں. برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بئیے چنگاں پہن ہزاراں. لوہار دی دکان تے بندہ بیٹھ جائے جنہ مرضی کپڑے سمیٹ کے رکھے کوئی نہ کوئی چنگیاڑی تے پہ ہی جاندی ہے. تے فرماتے نے چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے ہلے اون ہزاراں. تے فرماتے نے عطر والی دکان تے ٹر جائیے تے عطر نہ بھی خریدیے خوشبو تے آئی جاندی ہے. آپ فرماتے نے بس چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے تے ہلے اون ہزاراں. میری ملت دے نوجوانوں جے ولیاں نہ لا کے کتا جنت جا سکدا ہے تے میں تے تسی کیویں رک سکنے پھر. اللہ حضرت فاضل بریلوی فرماتے نے اصحاب تسی بڑی باری سن چکے واقعہ, میں واقعہ نہیں سنانا, میں مقصد دی گل کرنا. اللہ حضرت فرماتے نے کہ کتا جنت جاوے گا کیویں. حضرت موسیٰ علیہ السلام دے دور ایک بہت بڑا عابد زاہد بہت بڑا اللہ دا قرب والا قرآن مجید اللہ نے او دا ذکر فرما. او دا نام سی بلم بن باورا. او دا کل اسم اعظم سی. اسم اعظم پڑھ کے جڑی دعا کردہ اللہ قبول فرما لے. حضرت موسیٰ کلیم علیہ السلام جدوں قوم عمالقہ نہ جنگ کرنے واسطے بنی اسرائیل نو لے کے ٹورے تے قوم عمالقہ دے افراد بلم بن باورا کو لاگے کہنے لگے تو اللہ دا بڑا قریبی ہیں ولی ہیں مستجاب الدعوات ہیں جیڑی دعا کریں قبول ہوں دی. انہوں نے کہا جی. تے قوم عمالقہ کہنے لگے کہ ساڑھے تے حضرت موسیٰ حملہ کرنے لگے نے. تے موسیٰ علیہ السلام بڑے غصے تے جلال والے نے. تو انج کر کے حضرت موسیٰ علیہ بد دعا کر
بلم بن باورا نے آکھیا تواڈی عقل ماری گئی، میں نبی واسطے بد دعا کراں، میرے اپنے پلے کی رہ جانا، نہ دین رہنا تے نہ دنیا رہنی۔ انہوں نے بڑی منت سماجت کی تھی، بلم بن باورا منیا نہ۔ آخر انہوں نے دولت پیش کی تھی، او دی بیوی نو ورگلا لیا۔ بیوی نے سفارش کی تھی، انہیں آکھیا چلو پھر انج کرنا، میں پہلے استخارہ کراں گا۔ استخارہ کیتا تھی، انہیں آکھیا میں نے استخارے چ منع کیتا گیا کہ نبی واسطے بد دعا نہ کری، نہیں تے بیڑا گرگ ہو جاسی۔ پھر بھی دولت دا لالچ تے عورت دا لالچ۔ بلم بن باورا جڑا اللہ دا اتنا قریب ہے کہ ادخل اسم اعظم ہے، انہیں آخر اللہ دے نبی دے واسطے بد دعا کرن دی حامی بھر لئی۔ پہاڑ دی چوٹی تے کھلو کے جدوں نے انج کر کے ہاتھ چکے نا، میری ملت دے نوجوانوں تے او بد دعا حضرت موسیٰ واسطے کردہ ہے، پر او دے لبا جو نکل دی قوم عمالقہ واسطے میں۔ قوم عمالقہ نے آکھا بدبختہ پیسے بھی ساڑھے کو لے نہیں تے بد دعا بھی ساڑھے لی کری جانا ہے۔ بلم بن باورا نے آکھا کہ میں موسیٰ واسطے بد دعا کرنا، مگر میں کی کرا، میں مجبورا، میرے لبا جو نکل دی تو ہاڑے واسطے بھی۔ آخر بلم بن باورا نے اللہ نے لانتی قرار دے دیتا، او دی شکل بھی بدل گئی۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کہ اللہ دا بڑا قریبی سی۔ قیامت دا دن جدو آوے گا نا، بلم بن باورا دی شکل اصحاب کاف دے کتے نو دیتی جاوے گی، تے اصحاب کاف دے کتے دی شکل بلم بن باورا نو دیتی جاوے گی۔ او کتا بن کے دوزخ چ جاوے گا، او کتا بندہ بن کے جنت چ جاوے گا۔ کیونکہ لڑ جو ولیاں دے لگ گیا، او سنگ جو ولیاں دے لگ گیا۔ آئے نسبت دا کمال، نہیں تے قرآن پڑھ کے ویکھ لو، جدو نسبت ہو گئی نا حضرت یوسف علیہ السلام دے جسم نال اس قمیص دی، او کپڑے دی، حضرت یعقوب علیہ السلام واب یدتو عیناہو من الحزن، جدو پتر دے غام میں رو رو کے اکھاں نبینیاں ہویاں، تے 40 سال بعد ویر ملے، تے آکھیا ابو دا کی حال ہے؟ آکھیا ابو تے تیرے غام میں رو رو کے نبینے ہو گئے۔ اللہ دے نبی نے اپنے جسم دی قمیض مبارکی اتاری، نالے فرما اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه أبي يأت بصيرا۔ فرمایا میری قمیض لے جاؤ تے جا کے ابا جی دے اکھ تے رکھ دیو۔ اچھا حضرت یوسف علیہ السلام کوئی اور چیز بھیج دیں دے، قمیض ہی کیوں بھیجی؟ بھائی سوچن والی گل ہے، کوئی اور چیز بھیج لیں دے، قمیض ہی کیوں؟ اصل چھ 40 سال پہلے جدو بھائی کھوچ سٹ کے آئے سا نا، تے حضرت یوسف دی قمیض بچپن چ اتار کے تے انہوں خون لگا کے نا بکری دا، تے کہنے لگے ویکھو ابا جی یوسف نو بیڑیا کھا گئے، تے پتر دی قمیض لے کے یعقوب نے انج کر کے اکھ تے رکھی تے پتر دے غم میں چروئے، اکھاں نبیڑیاں ہو گئیاں۔ آکھیا میری قمیض ہی لے جاؤ، قمیض وے کے نبینے ہوئے سن، قمیض وے کے بینا ہو جان گے۔ نبینے بھی قمیض نال ہوئے تے بینا بھی قمیض نال ہو من گئے۔ اس واسطے اللہ دے نبی نے اپنی قمیض بھیجی۔ لکھاں قمیضاں تے کروڑاں قمیضاں نے، کسے دی قمیض ہے کمال کہ جسم نہ لگے تے اکھاں دی بینائی واپس آ جائے، پر جدو لگی نا قمیض نبی دے نال، ویکھنا نسبت دا کمال، اور کپڑا لگیا نبی دے وجود نال، اور صرف نبی نہیں، اے نہ سمجھیا جی کہ ہورے نبیاں چیئے کمال ہے، نبیاں دے منن والے نبی اللہ کمال دیتے نے۔ بڑا مشہور واقعہ، محمود غزنوی بادشاہ نے جدو سومناتھ دا مندر فتح کرنا سی، بڑے حملے کیتے، سارے راجے تے مہاراجے کٹھے ہو گئے محمود غزنوی دے مقابلے تے محمود غزنوی جدو ویکھیا کہ سومناتھ دا مندر فتح نہیں ہو رہا، تے ساڑھے سلسلہ علیہ نقشبندیہ دے عظیم پیشوا حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ، او ابو الحسن خرقانی ہیں کہ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ دی ولادت 40 سال پہلے خرقان چو گزرے، تے آپ نے ایسا کر کے لمبا سانس لیا، تے لمبا سانس لے کے مریدن فرما دینے ایتھوں میں ولی دی خوشبو پہ آندی ہے۔ عرض کی دی حضورو کون ہے؟ فرماتا نا ابو الحسن خرقانی ہوئے گا، آؤ دی شکل صورت ہوئے گی، اللہ دا بڑا مقرب ولی ہوئے گا، انہیں ہاتھ دیتے لکھاں لوگ مسلمان ہو بن گے۔ عرض کی تھی حضور کدوں آوے گا؟ فرمایا ساڑھے بعد پیدا ہوئے گا۔ حضرت خواجہ با یزید دی دعا نہ پیدا ہوئے تھے، 40 سال بعد حضرت خواجہ ابو الحسن خرقانی پیدا ہوئے۔
آپ جدو جاندے سن نا پھر حضرت خواجہ با یزید دی قبر دے ہوتے تھے آپ نے انج کر کے مراقبہ کرنا جدو آپ دے وصال دا ویلا آیا تے فرمایا میری قبر 3 گز نیویں کھودیا جے عرض کی تھی حضور شریعت دا تے حکم ہی نہیں 3 گز قبر کھودنا آپ نے فرمایا میرے خرکان دے نالوں با یزید بستامی دا شہر بستام 3 گز نیواں ہے فرمایا میری قبر میرے بابے دے شہر تو نیویں بنایا جے کہ میرے مرشد دی بے ادبی نہ ہو جائے میرا مزار میرے مرشد دے مزار تو اچھا نہ ہو جائے او حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ جڑے شیر تے سواری فرماندے سن حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ گئے حضرت خواجہ ابو الحسن خرقانی کو تے عرض کی تھی میں 100 منات دا مندر فتح کرنا ہے آپ نے بھی اپنی قمیض دیتی فرما جا محمود غزنوی جدو میری قمیض دا واسطہ پا کے دعا کرے گا جڑی دعا کرے گا اللہ قبول کرے گا نوجوانوں جدو 100 منات دے مندر دے فتح دا ویلا ہے تے بادشاہ نے ویکھیا کوئی صورت نہیں انہیں قمیض سامنے رکھی اونٹ تو گھوڑے تو اتر کے تے سجدہ کر کے تے عرض کی تھی یا اللہ آ میرے مرشد دی قمیض ہے حضرت خواجہ ابو الحسن خرقانی دی قمیض دا صدقہ میں نے فتح عطا فرما اللہ فتح دے دیتی محمود غزنوی جدو گیا نا خرقان تے جا کے بابا جی دے قدم پکڑ کے تے عرض کی تھی حضور تو آڈی قمیض دا واسطہ دیتا اللہ فتح دے دیتی مبارک ہوئے آپ نے رخ انور ادھر کر لیا محمود ادھر آکے عرض کی تھی حضور اللہ فتح دیتی مبارک آپ نے رخ انور ادھر کر لیا ناراضگی دا اظہار عرض کی تھی لاجہ پالا میرنا کیوں ناراض ہو رہے ہوں فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی عرض کی تھی لاجہ پالا میں نہیں قدر کی تھی میں سواری تے بہ کے بھی دعا نہیں کی تھی میں سواری تے اتر کے سامنے رکھ گئی سجدے چ رہ کے اللہ دی بارگاہ چرد کی تھی اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے واسطہ دے کے عرض کرنا فتح دے دے اللہ فتح بھی دے دیتی ہے فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی فرمایا قمیض میری دا واسطہ پا کے صرف 100 منات مندر گئی فرمایا کدے عرض کردہ یا اللہ میری مرشدی قمیض دے صدقے انہاں سارے کافروں ایمان دے دے فرمایا بھائی ایمان ایک بھی نہیں سی جانا سارے محمد دا کلمہ پڑھ لینا فرمایا میری قمیض دے صدقے دی چھوٹی چیز مانگی بنی اسرائیل کو صندوق سی میں اکثر سنانا تے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ آج صندوق دا صدقہ فتح دے دے اللہ فتح دے دے کہنے پتر دے دے اللہ پتر دے دے کہنے بارش دے دے اللہ بارش دے دے اللہ نے فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین کیوں فرمایا کیوں فرمایا مفسرین فرماتے ہیں اس صندوق کے حضرت موسیٰ دیاں جتیاں سن او دے حضرت ہارون علیہ السلام دا امامہ شریف سی تے منو سلوہ دے ٹکڑے سن اس صندوق نو سامنے رکھ کے جڑی دعا مانگ دینے اللہ قبول کر دے یار سچی دس جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہون اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے جیڑی قبر چ موسیٰ ہوئے بولو سبحان اللہ بھائی جیڑے صندوق چ ولی دا تے نبی دا تبرک ہوئے اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے آ جیڑی قبر چ ولی آپ لیٹیا ہوئے لوگ کہندے نے قبراں چ کی ہاں اللہ دے ولیاں دے مزارات تے اسی کوئی ایویں نہیں چلے جاتے بھائی جتھے اللہ دا ولی لیٹے آئی اللہ دے ولیاں دی قدم لگے تے اللہ نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا او جگہ میری نشانی بن گئی او پہاڑیاں میری نشانی ہو گیا کیوں اللہ دی ولیاں دے قدم لگے تے قدم لگ جان تے پہاڑ نشانی بن جائے تے جڑی قبر چ ولیاں آپ لیٹی او نہیں رب دی نشانی میں ممبر رسول تے بیٹھ کے پڑھے لکھے نوجوانوں دعویٰ کر رہے ہیں کہ نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مقام تے مرتبہ ملے تے او دے چ ماں دیاں دعاواں جب تک شامل نہ ہون مرتبہ نہیں ملتا میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا
ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا. اس تو بعد جتنے مراتب نے خاؤد سید التابعین امام التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی ہومن جب تک وچ ماں دی دعا شامل نہ ہوئے او مرتبے تے مقام نہیں ملدے. تسی لاہور کراس کرو تے اگے ایک بہت بڑا آستانہ ہوتا نا پاک وطن شریف. ہر جنوبی پنجاب دی محفل چ نعرہ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید چشتیاں دا امام قاری حبیب اللہ چشتی صاحب. اینے ولی نے تے نعرے بابے فرید دے کیوں لگدے نے تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جی. ہونے لنگر ونڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جی. سبحان اللہ کروان دی سائیاں میں جاج تے بڑی سونی سکھائی ہے میں کروا بھی لینا تو جدو دل کرے نعرے بھی سائیاں دے جوڑے اندر صدقہ لگوا لینا. پر موضوع اس طرح دا میرا دل کردہ چلو تسی بھی چپ کر کے سن کے بس کچھ لے کے جایا جی خالی نہ جائیو. بابے فرید دے نعرے کیوں لگ دے جاؤ جا کے اج بھی کو صاحب دل بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھے بابا یہ مقام کتھو لے تے اج بھی بابے دی قبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاکے سی پتر فرید نماز پڑھیا کر آکھے ہمیں نماز پڑھیے تھی کی ملد ہے. ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے. ماں فرما دی پتر نماز پڑھیے تے رب شکر دے دے. اذان دی آواز آئی تے ماں نو کیا لگے امی نماز پڑھیے. ماں نے آکھیا پتر فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے مسلح بچھا کے نا تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دی تھی. جدو سلام پھیرے تھے آکھے امی شکر تے نہیں ملی تے ماں فرما دیا پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہو دیئے. مسلح اٹھایا شکر کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تھی آکھے امی نماز پڑھیے. امی نے فرما فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پھر پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی. اس ماں دی عظمت تو واری واری جاواں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو نمازی بن گئے تھے کہ دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا تے نیت کرن لگے تھے. ماں وے کے کہندی وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کی تھی امی وضو آج بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. سجدے جمارو کے کہن لگی اللہ جو ماں دی عزت راج آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی اللہ عرض کی تھی اللہ جی شکر نہ ملی آج ماں دا بھرم رہ جائے. عرض کی تھی اللہ جی شکر دا انتظام کر دے. ادھر فرید نے مسلح چکے آؤ مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے. کہن لگی اماں آیا کی ہے اماں آیا کے بے کے سینے نہ لا لے آؤ مدہ چم کے فرمان لگی آؤ بے فریدہ اگے میں رکھ دی رہی ہیں آجیوں نہ رکھی. اگے میں رکھ دی تھا آج مال کا آپ رکھیے. پامے ہوئے بابا فرید تے بھامے ہوئے غوث پاک. بھائی غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. غوث دی یارویں ہر گھر ہر جمعرات منائی جاتی ہے. تے پیران دے عرس سے مرید منا دینے غوث دی یارویں پیر منا دینے. کیونکہ پیران دا فید مریدان نو ملدا ہے. غوث دا فید پیران نو بھی ملدا ہے تے مریدان نو بھی ملدا ہے. ایڈا وڈا بابا ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. 25 سال غوث پاک فرما دینے میں ایک لات تے کھلو کے ہر رات ایک قرآن پاک پڑھے. 25 سال پر جد غوث پاک نو پوچھے گیا غوث پاک یارویں والے ہو اب مقام کتھو لے جائے تے آپ نے راتاں دے جگراتے تے 40 سال تے 25 سال ایک پیر تے کھلو کے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا. فرمایا پلا ہوئے میری ماں دا. آکھیا کیوں؟ آکھیا امی نے بچپن چاکیا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی. میں جھوٹ کدے بولی آئی نہیں. ماں دی نافرمانی نہیں کیتی. اللہ نے میں عبدالقادر جیلانی تے غوث پاک بنا دیتا. پتہ چلے آپ ہمیں غوث پاک بھی ہون پیچھے دعاواں ماں دی. شاہ جی میں نو تے یاد آگئی پائی مظفر صاحب او بخارا شہر دی ایک ماں
اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں پتر عطا فرما. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. اس بچی نے عرض کی تھی یا اللہ میں پتر دے گا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے انہیں بڑا سونا جا کے پتر عطا فرمایا. بچی نے اپنے پتر دا نام رکھیا محمد. ماں بڑے چاونا بچے نو پار رہی پر اس دے تے ماں دا کلیجہ کم گیا. جس دن بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا یہ ڈگنا کیوں میں. ماں نے غور کیتا تے خیال آیا دیکھیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں. پتر پیداشی نبینا پیدا ہویا. مصلی بھی جا کے سجدے جرد کر دیئے ربا میں بیدا بھی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا علی بناوانگی مینو قرآن دا حافظ بناوانگی ایدی اکھا تو نبینا لوگاں دا محتاج ہے. سجدے جگن لگی ربا تینو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. روندیا روندیا ماں دی سجدے جی آنکھ لگ گئی. بڑا سونا جا بابا خواب جی آیا انہیں فرمایا بیٹی سر چکلا اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی. عرض کی تھی بابا جی تسی کون؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. ماں نے سر چکے بیکھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. اوہی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے. آج جنہوں دنیا امام بخاری کہندی پاوے ہوئے امام الاولیاء پامے ہوئے امام الانبیاء غوث پاک پامے ہوئے چشتیاں دا امام بابا فرید تے پامے ہوئے محدثین دا امام بخاری. پتہ چلیا پچھے دعاواں ماں دیاں او بولے جنہوں اپنی امی نال پیار ہے. میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے. امی نو تے جی کہندہ رواج ہی مک گیا نا ہوں تے جیاں نو جی کہندے نے. او بولے جڑا امی نو بھی جی کہندہ ہے ہونے لگ پتہ نہیں جانا. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے 5 وقت دا باج مات نمازی ہو جاوے. ہون جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے. سبحان اللہ سبحان اللہ. میری ملت نوجوانوں جب میں ایک ولی دی گل کراں ولی پامیں پچھلی امتہ دا ہوئے تے پامیں ولی اس امت دا ہوئے بڑے سارے ماں دی دعا. میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو. دیکھ زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا. نہیں پھر سائی کا دے انشاءاللہ پھر سنا دیں گے. آج میں چونکہ 11 بجے پہنچنا سی لیٹ ہو گیا بس 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تھے جی چاندے ہو مرتبے تے مقام مل جان بس انہا بڑیریں دا خیال رکھیا جی انہا دا خیال رکھیا جی. بے ادبی کیے جدی وجہ تو ماں دی اکچ اتھرو آجے اوہی ماں دا بے ادب ہے. یاد رکھی تیری وجہ تو کدھر تیری ماں دی اکچ اتھرو نہ آجے. تیری وجہ تو کدھر تیرے باپ دی اکچ آنسو نہ آجے. یہ تیری وجہ تو انہا دی اکچ اتھرو آگیا تو ہی ماں پیاندہ بے ادب تے گستاخ ہے. میرے نبی نے فرما قیامت نو ماں پیاندہ بے ادب تے گستاخ جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا.